لولا أن هدانا الله ونشهد أن لا ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله لا إله إلا الله يستكبرون ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
گرامی قدر سامعین مخاطبین بزرگوں عزیز بھائیوں مسلمان دوستوں اس دنیا دلیل جتنی کائنات اللہ نے بنائی ہے اس کائنات کا کوئی ذرہ بھی اللہ نے بلا مقصد نہیں بنایا۔ ہر چیز دے بناون دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے۔ مسلمان مسجد بنے دے مسجد دے بناون دا مقصد ہوتا کہ اس اللہ دے گھر وچ اللہ دی تسی سارے اتنے ہی بیٹھے ہو بیٹھے ہو ایک ہاتھ کھڑے کر کے ماں دسو جڑے جڑے بھرا کوئی نہ بیٹھے مسیت کیڑے کم میں کرنے یہ گل تو میں بیا کی تھی آنکھ سٹے سو تو ساکھا بھائی آپ پہ مولی جانے تھے مولی نہ کم جانے اس پاسے وجہ نہ گائیں خیبر پختونخوا لے پاسے اتھے مولی تقریر کرنا تھا 2 گھنٹے 3 گھنٹے اگے جڑے ایٹھے ہوندے نے انہاں تے برف پئی اجن چھوڑتے پئی اکا نہیں ہوئی نارا پر ایک گل ہے ان ای گل آکھ دین جیڑی گل مولی آدھا پیا سن اس تے اعتبار ہے تسی اعتبار بھی نہ کرے گھروں خوشی رضائی نہ لایا کیوں جی خوشی رضائی نہ آیا چلو یہ تو بھلی میں سمجھا کہ گھروں کدی ناراض نہ تھی کہ آئے ہو اساں کہنا نہیں گڑا اے بندہ گھروں بھیڑ پونا مسلمان مسجد بنے دن مسجد دے بناونے دا مقصد ہوندا کہ اس وچ اللہ دی عبادت کیوں جی یہ گل ہے مکان بنیندا سر چھپاون واسطے کپڑے پہنا ستر ڈھاکن واسطے تن ڈھاکن واسطے بندہ بھوک مٹاون واسطے اے چیز اگلیاں بنائیے آواز کڈن واسطے تہاڈا کی خیال ہے ہن جیڑیاں چیزاں تساں میں نظر آندیاں انہاں دا کوئی نہ کوئی مقصد ہے کہ نہیں جی جنجے میرے بھائیوں بزرگوں اے جڑیاں چیزاں تہن میں نظر آندیاں آپ بھی آکھ دے پے ہو انہاں دے بناون دا بھی ضرور کوئی نہ کوئی مقصد ہے اللہ تبارک و تعالی نے آسمان بنایا زمین بنائی
آسمان اور زمین دے درمیان اے ایک جب بنایا، زمین دے تھلے دی اللہ پاک نے تحت الثرا بنایا، آسمان دے اتے بھی اللہ نے بہت کچھ بنایا، سورج بنایا، ستارے بنائے، چاند بنایا، انسان بنائے، جن بنائے، فرشتے بنائے، پہاڑ بنائے، نہراں بنائیاں، دریا بنائے، نالے بنائے، سمندر بنائے، درخت اگائے۔ اے اللہ ہنجے بنا سکتے ہیں، انہاں دے بناون دا کوئی مقصد نہیں۔ بولو یار، تھوڑی جی ڈھل تو کم از کم بولو، بس چکر سان رکھی، بس کر سان بڑی جان چل سان۔ اللہ پاک فرمائندے اپنی لا ریب کتاب وچ فرمائندے کہ اس کائنات میں کوئی شے بلا مقصد نہیں۔ اللہ نے ارشاد فرمایا وَمَا خَلَقْنَا السَّمَاءَ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا بَاطِلًا۔ آسمان تے زمین تے انہاں دے درمیان جو کچھ بھی ہے اساں ایک باطل نہیں بنایا، عبث نہیں بنایا، بیکار نہیں بنایا، بلا مقصد نہیں بنایا۔ اور اللہ پاک دوسرے مقام تے فرمائندے جڑے بندے عقل والے ہوندے نے، سیانے بندے ہوندے نے، او بندے بھی یہ گل آکھدے کہ انہاں وچوں کوئی شے بھی اللہ بلا مقصد نہیں بنائی۔ اللہ پاک ارشاد فرمائندے ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا۔ پکی گل نے مسلمانوں ان فی خلق السماوات والارض، آسمان اور زمین دے بناون وچ ایڈی وڈی اللہ دی چھت بنا دتی اوتے تے اس چھت دے تھلے کوئی ستون کوئی نہیں، کوئی تھم کوئی نہیں رکھا، کوئی پلر کوئی نہیں رکھا، جس نے اس چھت نو کھلاریا اللہ اپنی قدرت دے نال اس نو کھلاریا ہے۔ فرمایا اے بنایا میں ذرا دیکھو تسینا خلق السماوات بغیر عمد ترونہا، آسمان بنایا بغیر عمد، بغیر ستونہ دے بنایا، بغیر تھمہ دے کھلا کر دیتا ہے ترونا۔ اللہ فرمائے دن تو ہم دستا پہ آئے بے خودرہ اسائے تک ہوتا سینا ایڈی بڑی چھت تنی کھلوتی ہے۔ بات فرمائے دن وَأَلْقَا فِي الْأَرْضِ رَوَاسِيَا، میں زمین بنائیے، بات زمین دے اتے میں پہاڑ چا بنائے نے، ایک پہاڑ میں ٹکا دیتے نے زمین دے اتے والجبال اوتادا، اے میں میکھا مار دیتیاں زمین دے اتے۔ میرے اللہ ای کیوں بنائے نہیں؟ فرمایا انتمید بکم، علماء جان دینے اصل ہائی لے انتمید بکم، وجہ اس دیوے کہ میں زمین تے پہاڑ ٹکا دیتے چونکہ زمین پانی تے کھلوتی ہے، اتو جی زمین دا بوجھے پر زمین ڈاما ڈول ہون دا خطرہ آئی، ایک پاسے کدیں جھوک نہ من گیا، اس واسطے میں زمین تے پہاڑ رکھ دیتے کر میرے بندے زمین تے مکان بناونے ہیں، وہ مکان بنایا زمین جے ڈاما ڈول تھی بن گیا تبت مکان اس نے ٹھہر پمنا پر اس زراعت کرنی آئی، وہ زمین فصل بھی بیا بوجھ
بیج سٹ کے آویا وہ فصل تیار تھی من لگیا بد زمین ڈاما ڈول تھی ونجیا میرے بندے دیاں فصلہ تباہ تھی ونجنا اور بھی بے شمار غریزہ نے فرمایا میں زمین اچ پہاڑ رکھنے وَأَلْقَا فِي الْأَرْضِ رَوَاسِيَ أَن تَمِيدَ بِكُمْ وَبَثَّ فِيهَا مِن كُلِّ دَابَّةٍ میں زمین چوپائے پھیلا دیتے بنجو بنجو مجھ تسی گھر بدی ایٹھے ہو بنجو جنگلہ میں بن کے بیکھو جنگلات کے اندر افریقہ کے جنگل بن کے بیکھو ہزارہ دے صاحب کے اجڑ گائیاں دے پھر دے پہن پھینسیاں دے پھر دے پہن مجھاں دے پھر دے پہنے اللہ فرمائے دل ود میں اے بھی بنا دیتے ول فرمایا انزلنا من السماء ماء بل میں آسمان تو می وسایا بل میں آسمان تو بارش وسائی پانی نازلی کیتا میں آسمان تو فانبتنا فیہا من کل زوج کریم میں بل اس زمین سے پانی اتو آیا تھلے زمین آئی اس زمین نے پانی نو جذب کیتا بل دن دے جذب ہویا بل زمین دے اندر بیج آیا ایک تھلے دوتر ہوندہ زمدار بندے ہو ایک اتوا دوتر ہے اے دوئے بٹر مل دن توتو بیج پھٹ دا وہ کیوں زمدار ہو انجان گل ہے ہن تسی بالکل ٹھیٹ پنجابی سن دے گا میرے دوست آئے بیٹھے کراچی تو جماعت آئے یہ میرے بڑے قریبی دوست بلکہ میں تو ان چاہکھا نا اے انہاں دے پورا یعنی 6-7 بھائی وہ سارے دے سارے میرے مخ سے او سوچیں دے پہ حسن بھائی اساں اس کے ملک چطور کے آیا تے اکا پنجابی شروع کر ساڑھے دے پلے کاکھ دی ہارون بھائی پنجابی سمجھ آتی ہے تھوڑی تھوڑی آتی وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا فِيهَا مِن كُلِّ زَوْجٍ كَرِيمٍ اوپر سے ہم نے پانی اتارا وہ پانی زمین نے جذب کیا جب یہ دونوں اوپر اور نیچے والا پانی اور بتر مل گیا فَأَنبَتْنَا فِيهَا مِن كُلِّ زَوْجٍ كَرِيمٍ پھر ہم نے اس سے عمدہ گوریاں نکالی نباتات نکالی پروردگار عالم فرماتے ہیں فرمایا اے یہ جو کچھ آپ کے سامنے پر بیان ہوا ہے خلق السماوات والارض بالحق خلق السماوات بغیر عمد ترونها آسمان دا بناونا زمین دا بناونا پر پہاڑاں دا رکھنا پر اس وچ نباتات دا اگامنا پر زمین چ بارش دا برساونا پر زمین چ چوپایاں دا پھیلا دینا رب ذوالجلال فرماتے ہیں لوگو ھذا خلق اللہ یہ سب کچھ کس نے بنایا اللہ دا نا جھکا گنو نا پتہ لگ ویسنے تو ساں گن ویس نہیں کھڑے دے چاچا انجے پیادہ نہیں کھڑے دے گن کتا ویکھے ھذا خلق اللہ یہ سارا کچھ کہیں بنایا اللہ دا نا اچھا گنو اور اچھا گنو اے سارا کچھ اللہ بنایا ادو اللہ پاک فرمائے دل فارونی ماذا خلق الذین من دونی اوے مینڈا دروازہ چھوڑ کے غیران دے ہوئے تے مدے ہوں منگ دے پن دے کدے پتر منگ دے ہو کدے ضرورتا منگ دے ہو کدے حاجتا پیش کریں دے ہو کدے انہوں دے سامنے ہاتھ جڑیں دے ہو کدے بن کے متھے ٹکیں دے ہو کدے قبران دے کدے درختان دے سامنے کدے پتھران دے سامنے تے کدے گھوڑیاں دے
سامنے جھک کے کھلوتے ہوندے ہو میں دسو ہی تے سارا کچھ میں بنایا ارونی ما خلق الذین من دونی میں دسو میں دے سوا جنہ دے دنیا تے ون کے زاریاں سے دعائیاں دے دیو جنہ دے نام دے گھروں بے کے آ دیو او فلانیاں میری مدد کرے یا غوث مدد دے نعرے لے دیو یا رسول اللہ مدد دے نعرے لے دیو یا علی مدد دے نعرے لے دیو یا فلاں من فلاں دے نعرے لے دیو اللہ فرمائے دن میں نبی تا دسوا انہا زمین تے آسمان سے انہا دے درمیان بنائی کیڑی شے کیوں وہ بھراما کو شے بنائی نے جی مدہ کدی زمین دے بنا من جنہاں دا کوئی حصہ ہوئے کدی سانجی بن گئے ہو من اللہ دے نال اچھا چل ہی سارا آسمان دا چھت تد بنایا ہتھو کوئی چوپر لامنی پہ گئی اسلا دیتی ہے کہیں لائی ہو بے کوئی ولی پیر پیغمبر چلو کہیں نبی لائی ہو بے اچھا آنکھو تا صحیح عرض کرنا چاہتا ہوں اللہ پاک فرمائے دل آسمان سے زمین بھی میں ہنجے نہیں بنا سکتے انہ دے بنا مندہ بھی کوئی نہ کوئی ضرور مقصد بلا مقصد نہیں بنائے سیانے بندے سمجھدار بندے جدو آسمان تے زمین دے تکیں دن غور تے فکر کریں دن تقبیہ گلا دن ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار اے رات تے دن دے اختلاف اے کدے راتاں نکیاں تے دن بڑے کدے دن بڑے تے راتاں نکیاں اللہ فرمائے دن اے کنجے پہ ہوندا ہے تو تا خالی سوندا سے وقت جاگ پونا وقت جاگ کے وقت سائیں پوندا اللہ فرمائے دن اے میں پیا کریں داما تے کنجے کریں داما یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل میں رات دے بعد اجزان اچھا چیندہ او دن چا داخل کریں دا راتا نکیاں تھی رہ دیاں تے دن بڑے تھی رہ دن بات میں کدے اج کریں دا دن دے اجزان ویولج النہار فی اللیل میں دنہ بے بعد اجزان اچھا چیندہ رات اکلا پیندہ دن نکے تھی رہ دن تے راتا ہون دن موسم بڑھن کھلتا راتاں وڈیاں تھی بیندیاں واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب رب ذوالجلال فرمائے دل اور اس دے بنا منے تے زمین دے بنا منے چے رات دے دن دے اختلاف جندر تو سا سمجھے دے ہو ہجرے نہیں لآیات لأولی الالباب لآیات ایلی دلالات اس شکتا بڑیاں دلیلاں نے پر او دلیلاں سمجھیں دے کیڑے فرمایا اولی الالباب جڑے عقل والے بندے ہوندے نے کیڑے آنکھو چا یار عقل والے تے بولو چا ہن سارے بولے باسن کدی انج نہ چا کیڑے بندے واسطے دلیلان جی عقل والے بندے واسطے یا اللہ اے میرے بھرا تے بزرگ تے عقل والا سمجھیں دے نقصان جڑا دنیا ٹھگ گھنے کیوں جی اج تو وہ نہیں بندہ کپڑے دا دکاندار ہوے تے اس دی دکان تے کپڑا تے ہوے 10 نمبر کرنڈی دا ہوے میرے خیال دکانداراں بھی نہیں پتہ نہ کتنی قسمان کرنڈی تے اس کو ایک ملازم ہوئے 10 نمبر دا کپڑا ہوئے تے 1 نمبر دا بنا کے وہ بیچ سکتے تا اس دا مالک کے یادہ مہنڈا ملازم بڑا انجان گل ہے کیوں جی آج گل انجانے رہے کہ نہیں کوئی تھوڑا بندہ منڈی تے گیا بہنرانے منڈی تے بنجے تے کہہ کو ٹھاک کے گھن آوے
کہ آکسو ای بندہ کورے اکلے والا انجن آکسو آج اللہ کو پوچھاں با اکلے والا بندہ او مسلمانوں تے جس نو اللہ آکھے اکلے والا اصلی عقل والا وہ ہو سی کہ نہیں؟ کیوں جی اللہ کو پوچھو یا اللہ اتھے تاسی جڑا ٹھگے زیادہ اس نو آدھا اکلے والا تساں دسو کیڑا اکلے والا؟ اللہ پاک ارشاد فرمائے دل عقل والے بندے دیاں صفتاں انہاں وچ کیڑیاں صفتاں پائیاں ویندیاں جڑے بندے عقل والے عقل والا صحیح بھی جا سیاںا چاہتا اچھا سیاںا اکھاں تے ترقی سمجھے تو سڈے وچ سیاںے تے ہو سکتے کیوں جی اے نکے وچ چکی تے بھی سیاںے ہوندے اللہ اکبر اللہ اکبر ایک سیاںا بندہ ہے وہ مشہور ہے سیاںا ایک بندہ چڑھ گیا کھجی دے درخت اتنے جے چڑھا تو ہن لتھا نہ ونجے اون لگ گئے سیانے کو سیانے آیا بندہ کھجی تے ٹنگا گا تے لاندا کہ کراں اس آکھا گل ہی کوئی نہیں تسی دو رسے گھندیا ان بندے رسے گھندا ہے سیانا پیدا اس نال کو شے بنو تے اساں رسیاں وگا اتائیں تاں جے اس جنے تک رسا پہنچ گیا انہاں رسا سٹا اس نپا سیانا پیدا منجھ پا اس منجھ پایا نا جڑے بندے تھلے کھلوتے انہاں نے چھکو انہاں چھکا تو ذمہ جا تے انا للہ و انا الیہ وہ شارے والے بندے کھلوتے انہاں آکھا سیاںیاں گڑا وسی ای کے بن گیا اس آکھا اس شودے دی اپنی قسمت نہیں یقین کرو اس تو پہلے میں کھوئے چوں کئی بندے ایان کٹھے میں اگے کئی واری رسیاں نال کھوئے چو بندے ایان بندیاں میں آکھنا رسا پاؤ تے رسے نال چھکین دے چو بندے ای شدہ اس نے قسمت لکھی پئی مرنے آلی ورنہ مینڈا قسمت اسڈے کول سیانے ہوندے نے ہن سمجھو اللہ پاک فرمائے دے سیانے کیڑے الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض او اللہ پاک فرمائے دل سیانے بندے انہوں اے لوگو عقل والے بندے انہوں الذين يذكرون الله زبان پہ تذکرہ ہوتا تک کہنا جی سارے بھرا نہ بولے سو تو میں تقریر کو نہ کر سکتا انہاں دی زبان پہ تذکرہ ہوتا تک کہنا او بڑکڑے او تساں بھی بولو اللہ دا نام اچھا گنو قبرہ دے نیڑے تھی کھلوتے ہو وقت بھی نو پہ دیندے الذین یذکرون اللہ انہاں دی زبان پہ تذکرہ ہوتا تک کہنا اللہ دا تذکرہ ہوندہ پتر جھیلے جنا کہنا گھیلن کہہ دیتا ہے جی او وجی پتر دینا اللہ دیتے رکھے دن پیرا دیتے نہیں رکھے دے انجان گال لے الذین یذکرون اللہ انہاں خدا رزق دیندا ہے تبت انہاں دی زبان تے شکر بھی ہوندا تا کہندا انج نہیں یادے اللہ نے حضرت دا پیر ونجا فرمایا ساڈے گھر تے برکتاں پے گئیاں ساڈی دکان تے فلانے حضرت تے فوٹو لایا ساڈی دکان
دی تجارت چمک گئی ہے. نہیں نہیں نہیں, اس نو لکھ ملے آئے تے ککھ ملے آئے تا اس دی زبان تے شکر ہوتا تا کہنا ہوتا الذین یذکرون اللہ, او ذکر کریں دن, تذکرے کریں دن, تا کہنے کریں دن, او کھلوتے من قیاماً وقعوداً وعلا جنوبہم, او کھلوتے من قیادے پہ ہو دن الحمدللہ رب اچھا پڑھو چلو کھلوتے ہو من تک یادن سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا انجان پڑھ دے رہاں دے ہو او کھلوتے ہوں دے تا او کے پیاد دے ایاک نعبدو و ایاک اچھا پڑھو او کھلوتے ہوں دن تک یاد اللہم انا نستعین انجان یہ بڑے نماز پڑھی نہیں نا اللہم انا نستعینک, ویسے بڑے کڑے پکے ہیں میں سمجھے بھولو ویسے لیکن ڈالے پکے ہیں. اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفرک ونخلعک ونترک من یفجرک اللہم ایاک نعبد ولک نصلی. اللہ دی قسم دعائے قنوت دا ترجمہ پڑھ گھر میں بندہ زندگی سے مشرک تھی خالی دعائے قنوت دا ترجمہ بن جے کہیں گھڑے کہیں غیر دے دروازے تے نہ جھکسی کہیں قبر کہیں جنڈی کنڈی تے بن کے نہ جھکسی تو صرف کہیں دے دروازے الذین یذکرون اللہ, انہاں دی زبان تے کھلوتے ہون تاں بھی تذکرہ ہوندہ تک کہنا او ذکر کریں دن تک کہندے ناندہ او یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ دے وظیفے نہیں پڑھ دے بلکہ انہاں دی دن ہوئے یا رات ہوئے صبح ہوئے یا شام ہوئے دھلدی پئی ہوئے یا بھردہ پیا ہوئے یا لاندہ پیا ہوئے چند چڑھدہ پیا ہوئے ادھی رات تھی کھلوتی ہوئے گھوپ اندھیرا ہوئے اکل علا بندہ اس ویلے بھی تذکرہ کرے سی تک کہندہ کرے سی اللہ دے تذکرے پیا کرندہ ہو سی الذین یذکرون اللہ قیاما وقعودا او ایٹھے آجرے توقری زبان تے اسی التحیات للہ کیا اکسی پڑھو التحیات للہ التحیات للہ. یہ ہوں اگلی توڑی بولی نہیں علماء دی بولی ہے. التحیات اسی انجان پڑھائے جن اگے پڑھ دے رہاں دے ہو مت آکھو وہ مولی آیا کو نمی گل کر گیا. التحیات للہ والصلوات للہ والطیبات للہ. اے پڑھدا پیا ہے بیٹھا ہے تک یاد ہے اس سے دا تذکرہ کریں گا والا جنوبہم ایک کنڈی بھار سکتا ہے پاسے بھار لیٹا پیا ہے تے منجی تے گیا تک یاد ہے اللہم بسمکا یہ پڑھ دے رہاں دے سچی گل کرا ہے یہ پڑھ دے ہوں اگلی گل نہ دسے پتہ ہی کوئی نہیں. میرے نوجوان بھرات او ہستے ہو یہی اکرے نہ کرنا ہو گیا مر گیا کوئی پتہ نہیں اس نے دیوں چڑھا کیڑے ویلے تے لتھا پیا. میرے والد دا حال کیویں تے میری اماں دا حال یقین کر کے اج نوجوان کوئی پتہ نہیں. پر کمرے چ میری اماں ستی پئی پتہ نہیں بیچاری بیمار ہے کوئی تکلیف میرا والد تے کھندا پیا ہے بیچارہ بنجا تے صحیح پوچھا ابا کو پانی دی لوڑی کہ شے دی لوڑی. مسلمانوں اے تہاڈے وچ کو والی بال کھیڈدا رہندا
کو پیچھے رہ گئے نیٹ دا معنی ہوندا جال نیٹ دا معنی کہ پڑھے لکھے لوگ بیٹھے ہو ماشاءاللہ نیٹ دا معنی ہوندا جال انٹر دا معنی ہوندا اندر سمجھے ہو انٹرنیٹ اس دا معنی کہ تو ہم جال وچ جکڑ دے اس دا معنی ای تو سن جال وچ جکڑے گئے ہو ایک کس کا جال ہے فیس بک دا مالک کون ہے وہ بلکس جان دے ہو مسلمان ہے نا ان چپ چپیتے ایٹھن چھو جا پتہ ہی کوئی اور نوجوانوں تسی دسو چاچے دے گز موبائل گھر چاہیے بدے ہو اس تو ہم جال پھسا دیتا اور میں خانہ خدا وچ بیٹھا بابوزواں اج ساڈے نوجوان نسل دا دین تو دور تھیمنا تے دین تو بیزاری دا وہ بننا اے اس نیٹ دی وجہ تو کر تے میں ہاتھ جڑے ساتھ چھڑے گے ہاتھ اپنی اولاد ایک گز موبائل دے کے تے بے حیا تے بے غیرت نہ بنا خدا دی قسم کھا کے عادت چلا کے دیکھو کئی صوفی ہوندے نا کہ اسی عالم دی تقریر سن دے ہیں او اتا کر دیں تے وچ تصویراں کے جی آندیاں سمجھے ہو اصل تو او نہیں سناونی ہوندی انہاں اصل تو او دکھاونا ہوندا تاکہ تہاڈے اندر حیا غیرت ختم ہو ونجے تے جس وقت اذا فاتك الحیا ففعل ما شئت باب سعدی فرمایا بے حیا باش ہر چ خواہی کن بندہ بے حیا تھی ونجے او جو مرضی کرے تو آکھنے والا کوئی کچھ نہیں لہذا اپنی اولاد تے رحم کرو اپنی اولاد تے انہاں بچاؤ غریباں اس تو نوجوان عقل کچی ہے پکی نہیں ہے سمجھ نہیں آندی او بے ایمان جال تنی کھلوتے اگے انہاں ضرورت ہے مسلماناں مار سکاں ایٹم بم ماریے جنگ کر کے مار سکاں ہن اساں کوئی لوڑ نہیں ایٹم بم مارن دی دن بدن کو ان سروساں تے پیکیج لا کے 100 روپے تسی مہینہ یپ کہندے رہو کوئی پوچھن والا ہے ہن اے اس تہاڈے قتل دا اے منصوبہ اے بنایا ہویا اس نو ایٹم بم مارن دی مسلمانوں دی کوئی ضرورت نہیں بچانا چاہیے کہ نہیں اولاد کیوں جی اللہ تھاڑی اس نوجوان نسل میں اس چیز تو محفوظ آمین اچھی آمین عموماً اسی راتی سفر کرنے رہنے نا روڑا تی ہوئندہ تسی یقین کرو جس شہر سے لگو پنڈا چو لگیندہ دیہاتاں 1 بجے 2 بجے بچے روڑ تے بیٹھے کیوں جی اے ساڑی حالت بنی اللہ تعالیٰ ساڑی نوجوان نسل دے رحم فرما دے سن اللہ واپس اپنے دین علیہ پاسے کہنا الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم او جس ویلے اپنی کروٹ تے لیٹ دے نے تد بھی انہاں دی زبان تے تذکرہ کہندا ہوندا ہے اللہم بسمک اموت و احیا جڑے نو پڑھنے اج یاد کیتی ونجو تے بن کے پڑھیا کرو جس ویلے بھی سمجھ لگو آکھیا کرو اللہم یاد کرو اللہم بسمک اموت و احیا اللہ تندے نائے نال اموت نیندر کی کے جرا تا موت دی بھینے میں مرنا نہیں توندے نائے تے پیاں تے بات اٹھ سمی کہندے نائے تے سمن لگیاں بھی تذکرہ اللہ دا تے بات اٹھن لگیاں بھی تذکرہ کہندا ہوندا فرمایا اکلے والے بندے کہن نے جنہاں دی زباناں تر ہوندیاں نے کہندے ذکر دے نال کس دے تذکریاں دے نال ہر ویلے انہاں دی زبان تے تذکرہ اس سے اللہ دا ہوندا اگو اللہ فرمائے دن وَيَتَفَكَّرُونَ اور غور کریں دن فکر کریں دن تدبر کریں دن
استقرار کرے دن کیڑی شے وچ فی خلق السماوات والارض آسمان دی تخلیق وچ زمین دی تخلیق وچ اے غور تے فکر کرن تو بعد عقل والے بندے کیا دن ربنا ما خلقت هذا باطلا او ساڈے پالنہارا ما خلقت هذا باطلا اے جڑا آسمان سے زمین تے جو کچھ بھی ہے اللہ ایک سب کار نہیں بنایا بلا مقصد نہیں بنایا ابس نہیں بنایا اللہ اس نے بے بناون دا ضرور ضرور بے ضرور کوئی نہ کوئی مقصد ہے میرے پالنہارا میرے بھائیوں عرض میں ایک کرنا چاہتا ہوں اس کائنات دی کوئی شے اللہ نے بلا مقصد بلا ضرورت نہیں بنائیے ہر شے دے بناون دا مقصد ہے ہر شے دے بھیجن دا مقصد ہے ہر شے نو پیدا کرن دا مقصد ہے ہر شے نو پروان چڑھاون دا مقصد ہے جس اللہ نے زمین بلا مقصد نہیں بنائی آسمان بلا مقصد نہیں بنایا حشرات الارض کیڑے مکوڑے بلا مقصد نہیں بنائے جس نے انسان تے جن تے ملائکہ بلا مقصد نہیں بنائے کتاباں بلا مقصد نہیں بھیجیاں وہی بلا مقصد نہیں بھیجی آجی رزق بلا مقصد نہیں دیتا ساری ہر شے مقصد واسطے آئیے تو میں نے مسلمان بھراؤ کائنات دی عظیم ترین ہستی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجن دا بے صددا آجی وقت ضرور کوئی نہ کوئی آکھو جی ضرور کوئی نہ کوئی اللہ دے نبی ہنجے تے نہیں آ گئے او کہ مقصد واسطے دنیا تشریف لائے نا جی سبحان اللہ انہاں دے دنیا وچ آمن دا مقصد یہ ہے ایک قرآن بیان کیڑی شے مسلمانوں تے مسلمان اللہ دے گھر وچ بیٹھے قرآن اللہ دی سچی کتاب ہے جی جیڑی گل قرآن کریندا او گل سچی کہ نہیں جیڑا مسئلہ قرآن بیان کریندا او مسئلہ سچا کہ نہیں جیڑا عقیدہ قرآن بیان کریندا او عقیدہ سچا کہ نہیں جی سچا ہے نا قرآن دسیندا ہے کیڑی غرضاں واسطے آئے نے آج شودے نادان لوگ میں نادانی اپنی نادانی دی وجہ تو کر کے ربیع الاول دا مہینہ آوے کوئی آدھا جھنڈیاں لا سکتا تے نبی دے آمن دا مقصد ہے کوئی آدھا لیٹاں چلاؤ تے اے نبی دے آمن دا مقصد ہے کوئی آدھا گلیاں چا سجاؤ نبی دے آمن دا مقصد ہے کوئی آدھا گلیاں وچ مصنوعی پہاڑیاں چا بناؤ اے نبی دے آمن دا مقصد ہے کوئی بیچارے نادانی تے جہالت دی وجہ تو کر کے یا تجاہل عارفانہ دی وجہ تو کر کے اوکے کریں دن بیت اللہ شریف دیاں شبیاں پنڈی گھیب بنیاں کھلوتیاں مسجد نبوی دیاں شبیاں پنڈی گھیب دے شہر بنیاں کھلوتیاں او سمجھیں دے آج بیچارہ جٹ دے ہویا چاہل او سمجھیں دے اس غرض واسطے آئے نے